دی رضا ہے اللہ اولاد نہ دے دی وچ عورت دا کوئی قصور نہیں اوے اگر عورت نو اللہ اولاد نہ دے انہاں عورتاں نو اولاد دی وجہ تو چھڈیا نہ کرو انہاں نو طلاقاں دے کے گھر تو بے دخل نہ کریا کرو نبی پاک نے صلوات و سلام دے غلاموں ایسیاں جی ماما بہناں نے جنہاں نو رب نے اولاد نے دتی وہ اپنے آپ نو کلا سمجھدیاں نے پر نہیں اللہ دے نبی نے فرمایا خدا دے خوف تو ڈرو ایمان والے رب دی دین اے دے وچ عورت دا قصور کوئی نہیں اللہ اولاد دے او دی رضا ہے نہ دے او دی رضا ہے اللہ تیاں دے او دی رضا ہے ایمان والا محبوبہ میرے نبی دی پیاری زوجہ بی عائشہ پاک رون لگی اللہ دے نبی نے فرمایا پیاری عائشہ کیوں روئی ہے عرض کیتی کملی والے اللہ نے مینوں اولاد نہیں دتی اے سونیا جسا فرمایا اولاد والیاں دی اولاداں قیامت دی نیک اولاداں اپنے ماں باپ نو جنت چ لے جان گیا بے شک کملی والیاں میرے ورگیاں کھڑیاں ہون گیاں جنہاں نو رب دھی دی پتر کچھ دے گا سونیا ایسیاں بھی میرے ورگیاں ہون گیاں آپ دا کلمہ پڑھن گیاں پر بے اولاد ہون گیاں آپ اہل بیت نو منن گیاں بے اولاد ہون گیاں اے کملی والے اونا بے اولاداں نو جنت وچ کون لے کے جائے گا اولاداں والیاں دیاں تے اولاداں نیک لے جان گیاں میرے ورگیاں نو کون لے کے جائے گا اللہ دے نبی فرمایا میری محبوبہ اے مومنہ دی عائشہ اور جیڑی میری امت دے وچ بے اولاد ہوے گا اگر مرد بے اولاد ہوے گا عورت بے اولاد ہوے گی اگر قیامت دے دن جنت وچ جان لگن گے اللہ دے نبی فرمایا اے پیاری عائشہ انہاں کلمہ پڑھن والے بے اولاداں نو جنت وچ تیرا مصطفی لے کے جائے گا نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ میں لے کے جاواں گا میں لے کے جاواں گا اور نبی پاک دے غلاموں او بھی میاں بیوی عاشقاں رسول نے اپنی زندگی گزار دیندے نے بے اولاد ہو کے اپنی زندگی گزار دیندے نے رب کائنات دی قسم کلمہ نبی دا پڑھن والے ہون گے اہل بیت نو منن والے ہون گے کملی والے انہاں دی بازو پکڑ کے جنت وچ نال لے کے جان گے سبحان اللہ واہ کملی والے میرا سونا تے بے اولاداں دا بھی آسرا بن کے آیا ہے میرا نبی یتیماں دا آسرا بن کے آیا ہے میرا نبی بیٹیاں نو رحمت دا درجہ دین آیا ہے اللہ دے نبی فرمایا ہے اگر دنیا دے وچ کوئی تیرے سینے نہ لائے کوئی تیرے ٹکڑے نہ سنے اپنے آپ نو کلا نہ سمجھی حضور نے فرمایا ہے جے کوئی فریاد نہ سنے او دے مدینے والا سندا ہے نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ تیرا نبی سنن آیا ہے اور تیرا نبی بگڑیاں نو کھان آیا ہے تیرا نبی ماڑیاں نو سینے لان آیا ہے اللہ دے نبی فرمایا ہے او جے دنیا تے کوئی بھی نہ ہوے او دا مدینے والا ہوتا ہے سبحان اللہ او دا مدینے والا ہوتا ہے او دا مدینے والا ہوتا ہے نبی بڑا لجپال ہے اور نبی بڑی شان والا ہے اور نبی بڑے مقام والا ہے مشکل آ جانے سنے نو یاد کریا کر مشکل آ جانے نبی تے درود پڑھیا کر مشکل آ جانے اپنے نبی نو یاد کریا کر سونا فریاد ضرور سندا ہے سبحان اللہ پھر کیوں نہ کہیے عربی سلطان عربی سلطان آیا اچھیاں نیوے آگے سونا فرق مٹان آیا پھر مل کے بولو جھوم کے بولو غریباتیں یتیمہ دا سہارا یا رسول اللہ غریباتیں یتیمہ دا سہارا یا رسول اللہ
سہارا یا رسول اللہ قسم رب دی سب تو پیارا یا رسول اللہ قسم رب دی سب تو پیارا یا رسول اللہ قسم رب دی سب تو پیارا یا رسول اللہ تڑپ دی تمہیں کر لئی ناتے بھی مدد ہوئے تڑپ دی تمہیں کر لئی ناتے بھی مدد ہوئے کبھی چمکے نصیبہ ستارہ یا رسول اللہ کبھی چمکے نصیبہ ستارہ یا رسول اللہ غریبات یتیمانہ سہارا یا رسول اللہ غریبات یتیمانہ سہارا یا رسول اللہ فکر بکیا حشر داغی جدوں میں سنی آئے فکر بکیا حشر داغی جدوں میں سنی آئے جا چکیا گناہ دا بھارا یا رسول اللہ جا چکیا گناہ دا بھارا یا رسول اللہ جا چکیا گناہ گارا دا بھارا یا رسول اللہ غریبات یتیمانہ سہارا یا رسول اللہ غریبات